پنجابی پرچار نے پنجاب دے مشہور عشقیہ افسانے مرزا صاحباں تے بنی پہلی پنجابی بولدی فیچر فلم عشقِ پنجاب دی سالگرہ مناؤن دا اہتمام کیتا۔ جے تسیں ہن تک چینل نوں سبسکرائب نہیں کیتا تے ہن کر کے ساڈا مان ودھاؤ۔ اس فلم نوں سینما اتہاس دی پرتھم پنجابی فلم ہون دا اعزاز حاصل اے۔ پنجابی پرچار دے کرتا دھرتا احمد رضا پنجابی نے اس اچیچی تقریب دا اہتمام فلم دی ریلیز آلے دن 29 مارچ نوں کیتا۔ اس موقع تے سپیشل بنیا اک کیک وی کٹیا گیا، جیہدے تے فلمی ستاریاں دی تصویراں بنائیاں گئیاں سن۔ احمد رضا پنجابی ہوراں نے پروفیسر عاشق رحیل ہوراں نوں آدر دتا تے نالے پنجاب دی ثقافتی پگ بنھ کے اوہناں دا مان ودھایا۔ پروفیسر عاشق رحیل ہوراں نے اس موقع تے اپنے بچپن دیاں سوہنیاں یاداں دی سانجھ کیتی۔ میرے اک ماما صاحب ہوندے سی، اللہ پیارے ہو چکے نیں، اوہناں نوں فلماں دیکھن دا بڑا شوق سی۔ میں اودوں چھوٹا ہوندا سی تے ساڈا جیہڑا قصبہ سی نور محل، جلندھر توں کوئی 22-23 میل دور سی۔ جد کوئی فلم لگدی سی ہفتے بعد، 2 ہفتے بعد، تے اوہ ضرور فلم دیکھن جاندے سی تے نال مینوں وی لے جاندے سی۔ تے اوتھے جلندھر دے سینمے تن چار ہوندے سی تے اک سینما ہوندا سی، اوہدا ناں سی چترا ٹاکیز۔ اوس سینمے چ لگدیاں پرانیاں فلماں سی، جیہڑیاں نویاں یا نویں تاں خیر کوئی نہیں، پرانی فلم اوتھے لگدی سی۔ تے جد ایہہ پنڈ دی کڑی لگی تے بڑی مشہور ہوئی تے میں اوہناں دے نال گیا، اوہ چترا ٹاکیز جا کے فلم 47 توں پہلے دیکھی۔ اس طرح مینوں یاد اج تک کہ نور جہاں دے چھوٹی جیہی سی۔ فیر پاکستان چ آ کے نور جہاں دی فلم گل مکولی دیکھی، اوہدے وچ وی نور جہاں چھوٹی جیہی سی، اوہ فرق نہیں پیا سی۔ راشد محمود نے اس موقع تے گل کردیاں پنجابی ماں بولی دے بارے دل کھول کے رکھیا۔ ساڈے ملک چ جنی کو پنجابی اے جیہڑی ہن تک ہیگی اے، ایہہ پنجابی فلماں دی وجہ نال ہیگی ساڈے۔ اوہدے چ ایسا ایسا سکینر سی پنجاب دی رہتل دا، جنہاں نے لوکاں نوں اپنی زمین دے اوہ وی جہتاں تے پرتاں دکھاتیاں جیہڑیاں اوتھے رہ کے وی اوہناں دے علم چ نہیں سی ہیگیاں۔ اوہناں چ بڑے بڑے وڈے ناں نیں، سکیدار صاحب دا ناں اے اوہدے چ۔ فیر اوہدے چ بابا عالم سیاہ پوش وی، اوہناں نے وی، لیکن ہزیق قادری صاحب توں وڈا پنجاب دی رہتل نوں پورٹرے کرن والا، میرا خیال اے، میرے ایکسپیرینس چ ہور کوئی ایسا بندہ نہیں آیا۔ فیر ریڈیو دے ساتھ جیہڑے اوس ٹینور چ سن، صوفی تبسم صاحب اوہناں دے سکرپٹ سیکشن چ ہوندے سن، مرزا ادیب صاحب ہوندے سن، ناصر کاظمی جی دی ساری دنیا نوں زبانی، اج دے بالاں نوں شعر یاد نیں تے ایہہ نہیں پتا ہیگا کون سی۔ میں اوہناں دے عہد چ رہیا اوتھے، مصطفیٰ علی ہمدانی صاحب، اخلاق احمد دہلوی صاحب، عزیز الرحمن صاحب، مظفر حسین صاحب۔ اور فیر ساڈی پنجابی دی اس ترویج چ، ساڈے پنجاب چ اک بڑا وڈا ناں اے۔ اوہ ناں اے جی مرزا نظام الدین صاحب، دیہاتی مائیاں دے پروگرام والے۔ اس قدر وائیڈ اینگل اس رہتل نال، اوہناں دی ٹریڈیشنز نال، ایتھوں دے رسم و رواج نال، ایتھوں دیاں کوٹیشناں نال، اوہناں نوں سارے پنجابی بابیاں دا اک اک کلام دا لفظ یاد سی۔ جنہاں نے لکھیا اوہ بھاویں بھل گئے ہون بعد چ، اوہناں نوں یاد سی۔ بابا نجمی ہوراں نے پاکستان نیوز ہب نال خصوصی گفتگو کیتی تے پنجابی فلم دے مستقبل بارے چنگی آس لوائی۔ بیسیکلی فلم سرمایہ دا ناں ہے کہ جیہدے کول سرمایہ اوہ بنا سکے گا، یا گورنمنٹ ایہدا تعاون کرے، تے گورنمنٹ تعاون کرے تے ساڈے جیہڑی پنجابی فلم ہے یا دوجی اردو فلم وی، اوہ جد دونوں اکٹھیاں آن گیاں تے میرا خیال ہے کہ اک وار فیر ساڈی تے کوشش ہے، اسیں تے کہنے کہ اگر 6 مہینیاں بعد ہونا تے 1 مہینے بعد پنجابی فلماں پنجاب دے وچ بننیاں شروع ہو جانیاں چاہیدیاں نیں اور سینمے چ۔ اور اسیں دعا کرنے اور امید ہے کہ اوہ سینمے جیہڑے ساڈے ڈھہ گئے نیں، برباد ہو گئے نیں، اگر اوہ دوبارہ بحال ہو جان تے میرا خیال ہے کہ اس شہر دے، ایہدی وجہ نال بہت سارا کلچر امن دا، سکون دا اور لوک جیہڑے لڑائیاں شڑائیاں، جھگڑے، نفرتاں نیں اور دوسرے فرقہ وارانہ، ایہہ سارا کجھ ختم ہو جائے گا اور لوک جدوں اپنا مزہ لیندے نیں تے فیر اوہ لڑائی نہیں کردے۔ غزالہ نظام الدین نے وی پنجابی فلماں بارے اپنے وچار سانجھے کیتے۔ کہ ہر گھر چ پنجابی بولی جائے، کیونکہ ایہدے ورگی زبان، مٹھی زبان کوئی نہیں ہیگی۔ اور زیادہ تر جدوں پنجابی فلماں بننیاں شروع ہون گیاں، ہن دیکھو اک سید نور صاحب نے فلم اک ہور بنا رہے نیں، باجرے دی راکھی، تے میرا خیال ہے کہ اوہ باجرے دی راکھی، اوہ ساڈی پنجاب دی، پنجابی دی اسیں سب نے مل کے راکھی کرنی ہے۔ سانوں ساریاں نوں اکٹھیاں ہو جانا چاہیدا ہے۔ اکٹھے ہو کے اپنی ماں بولی نوں جیہڑا نا ودھ توں ودھ پروموٹ کرنا چاہیدا اے۔ پروفیسر طارق جٹالہ نے وی پنجابی زبان تے پنجابی فلم بارے اپنی رائے دتی۔ لیکن ایہدے چ اک اچھی گل ایہہ ہوئی کہ ایس پاسے فلم نوں زوال آیا، لیکن اوس پاسے یعنی مشرقی پنجاب والی سائیڈ چ فلماں بنیاں کینیڈا دے اشتراک دے نال، کیونکہ بہت لوک پنجابی جیہڑے دوجے ملکاں چ آباد سن، اوہناں دی تفریح ضروریات واسطے فلم بنائی گئی، یعنی جیہدی وجہ کر کے ایتھوں دے لوکاں نے وی پنجابی فلم بنان ول دھیان دتا اے۔ سید نور صاحب دی فلم اک آ رہی اے، تیرے باجرے دی راکھی، عرفان کھوسٹ صاحب دی اک فلم آ رہی اے، زندگی تماشا بنی۔ ایہدے علاوہ مولا جٹ 2 ریلیز واسطے تیار اے۔ تے میں سمجھنا کہ اوتھوں دی جیہڑی فلماں نے جیہڑا ٹرینڈ سیٹ کیتا، اچھیاں فلماں اوتھے جیہڑیاں بن رہیاں، جنہاں چ عام مسائل وکھائے جا رہے نیں اور نویں ٹاپکس نیں، جدید طریقہ اے اوہناں دا بنان دا، تے اوہ سنیما جیہڑا اوتھے ریوائیو ہویا، اس ریوائیول دے اثرات جے ایتھے پئے نیں تے اک خوشگوار تبدیلی نظر آئے گی کجھ سالاں تک۔ تقریب وچ اقبال قیصر ہوراں نے پنجابی فلم دی تاریخ بارے تفصیل نال دسیا۔ جے تہانوں ساڈی ویڈیو پسند آئی اے تے ایہنوں لائک، سبسکرائب تے شیئر کرنا نہ بھلنا۔ ویکھدے رہوو ساڈے نال تہاڈا اپنا پاکستان نیوز ہب۔